جو بے گناہ کھے دین کھے تو رہی عطا فرما، جو تنگ دستن تنگ دستی دور فرما، جو پریشانن پریشانیاں دور فرما، جنہ مومنین مومنات دیاں کھیں حج و زیارات وسط سکنین سعادت نصیب فرما، جڑے دوران سفر ہیں انہوں نے اپنی حفظ و امان چ رکھ۔ پاک اللہ اس نازک دور ہر شریف امیر غریب دی عزت محفوظ فرما، جتنے حاضرین بیٹھے آمین سارے کھے مالک اس نازک دور سارے حقیقی وارث دے ظہور تعجیل فرما، دعاوں دی قبولیت دی خاطر صلوات و آواز بلند اللہم نعرہ تکبیر، اللہ اکبر ماشاءاللہ کافی آباب بیٹھے ہوں، خالق اکبر دا نام بلند ہے، بلند آواز نہ جواب دے ہو، نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ پھر بھی کوشش کرو، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری، اے علی جتنے حلالی بیٹھے ہوں ہاتھ بلند کر کے عبادت شامل ہو، نعرہ حیدری، اے علی صلوات و آواز بلند۔ یار آسان کرو تو چک دا پہ اے جو تھوڑی جی ایکو ویڈیو تے آواز بھی کھولو، ذکر پاک دی مقبولیت دی خاطر مل کے صلوات۔ اپنے اپنے مرحومین اور خصوصاً بالخصوص مانیان مجلس دے اس خان وعدہ دے جتنے مرحومین و مرحومات اس دار فانی دجلے کے اندر جان دی بلند دی خاطر مل کے صلوات۔ کوشش کرو بار ہیں خدی احمد و سلام دی واسطے بھی با جماعت ہو کے بلند آواز نال صلوات اللہم صاحبان معظم احباب عزیز وقار مکرم و محترم حاضرین و سامعین ماشاءاللہ بڑا پرز عقیدت اور روحانیت ماحول دعا خلاقی علم بانیان دی توفیقات اضافہ فرماوے۔ تو سو جتنے حاضرین سامعین عزادار شرفا اس مقدس مقام تے آسا غرزہ خاجات دلی مقاصد لے کے آئیو، دعا ہے انشاءاللہ کوئی بندہ خالی جوری نہ منے، حکمی تعمیل واجب نہیں ہو جب ہے تعمیل ہو گئی، زیارت دا شرف حاصل ہو گیا، جتنا وقت ہے اپنے وقت دے اندر نوکری بغیر کسی انتظار دے بغیر کوئی لمحہ ضائع کیتے میں پہلی سطر تھوڑے گوش گزار کرنا چاہنا، حجاب عصمت سے اذن لے کر میں شان بنت رسول لکھوں، سبحان اللہ سبحان اللہ، دانا چہرے موجود ہو، بندہ آیا بھی عبادت وسیلے نل ہوئے، بندہ زبان بھی رکھدا ہوئے، بندہ رزق بھی اللہ دا کھاندہ ہوئے، جانندہ بھی ہوئے، جو سائیں دے ذکر جو بولنا عبادت ہے، عزت سیدہ دی ستر پڑی جائے ہو نہیں سکتا، جو بندہ حد چاہ کے تائید نہ کرے کہ لی عزت دی مالک کائنات دی موسنہ بی پتہ نہیں کیڑا بندہ اس جملے دے میرا ساتھ دے گا، عالم نور تو چل کے بروز محشر تک جیڑی بی بی وضو تے غسل دی محتاج نہ ہوئے، قرآن چوس نبتو لہ دے سبحان اللہ کہہ تھے بھئی جی بسم اللہ کرنا نو کرنا عالم یا علی عالم نور تو چل کے بروز محشر تک جیڑی بی بی وضو تے غسل دی محتاج نہ ہوئے، قرآن چوس نبتو لہ دے۔ چلو جیڑا بندہ ہونتا ہی نہیں بول سکیا، ایک سطر پھر آسان کر کے آکھاں، جس دی نبوت و رسالت دا اعلان ابو طالب کرے، سر چانا ہے، جس دی نبوت و رسالت دا اعلان ابو طالب کرے، اس نے محمد آدن۔ کون محمد؟ کون بادشاہ؟ جنہیں سید المرسلین، خاتم النبیین، امام الانبیاء، والی مدینہ، باعث الہدا، حجت اللہ، ابن عبداللہ، طاہا، یاسین، محمد مصطفیٰ، باعث وجہ خلقت کائنات، وما ینطق دا مصداق، جن دے سینے تے اللہ اپنا کلام نازل فرمائے، جن دی زبان تے اللہ اپنی وحی دی مہر لئی، واللیل دیاں زلفان دا مالک حسنین دا پاک نانا، کائنات دی موسنا بی بی دا بابا، چلو جڑا بندہ ہوتا ہی نہیں بول سکیا، او بادشاہ جن واللہ پہ دے میرا نبی میں تے نہ بنا وہا، اے جہان نہ بنا وہا، سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ، جی علی جس دی نبوت و رسالت دا اعلان ابو طالب کرے اس نے محمد آدم، جس دی ولایت دا اعلان خود محمد کرے اس نے علی آدم،
پتہ نہیں کیڑا بندہ اس جبلے تے ساتھ دے گا پھر سنو جس دی نبوت اور رسالت دا اعلان ابو طالب کرے اس نے محمد آدن جس دی ولایت دا اعلان خود محمد کرے اس نے علی آدن کہ دی عزت دی مالک خدا دی قسم میں بڑا دکھ لگے گا جڑا بندہ سطر سن کے سمجھ کے پھر نہیں بولے گا جس دی طہارت دا اعلان خود اللہ قرآن اچ کرے زمانے جو اس نے بطول آدن سبحان اللہ جی مہربانی ہے ہون ستر توڑے گوش گزار کریے ڈھیر سارے ینگ جنریشن جتنی موجود ہے ایجوکیٹڈ ویر بیٹھے ہو بزرگ بھی موجود ہیں اللہم صلی اللہ محمد و آل محمد میں پورے ملک سے ستر پڑھیے اور فضیلت دی نوکری میری ایسے ستر تی تمام ہو گئی صاحب معرفت لوگ بیٹھے ہو ذاکرگر لوگ بیٹھے ہو بڑی زرخیز درتی ازداری دے حوالے نال تو ستر توڑے حوالے کرنا چاہنا حجاب عصمت سے اذن لے کر میں شان بنت رسول لکھوں حجاب عصمت سے اذن لے کر میں شان بنت رسول لکھوں سر چاہجرہ بندہ بولنا جان دے حجاب عصمت سے اذن لے کر میں شان بنت رسول لکھوں قلم کے اوپر حجاب دے کر ادب سے لفظ بطول لکھوں مہربانی ہے جی سبحان اللہ مہربانی ہے جی حجاب عصمت سے اذن لے کر میں شان بنت رسول لکھوں قلم کے اوپر حجاب دے کر ادب سے لفظ بطول لکھوں قلم کے اوپر حجاب دے کر ادب سے لفظ بطول لکھوں مباہلہ کی صداقتوں میں نساءنا کا شمول لکھوں وجود الفت کے اس چمن میں حیا کا پہلا نزول لکھوں مہربانی ہے جی مہربانی کوئی نعرے دہی رواج ہے کہ ذاکر مارنے ہیں بسم اللہ جی مہربانی جڑے ہاتھ اٹھے شلقین موتاج نہ ہمیں چلو ایک سطر ہو رکھی جہندہ واسطہ اللہ دے دربار اچ رد نہ ہوئے زمان چوسنو بطول آتے یہ میرا ذہن ہے میں اس کا ذہن ہو جاؤں یہ میرا ذہن ہے میں اس کا ذہن ہو جاؤں حجاب خالق اکبر کا چین ہو جاؤں حجاب خالق اکبر کا چین ہو جاؤں بطول کو ماں اس لیے کہا محمد نے نبی کا دل تھا کہ میں بھی حسین ہو جاؤں بسم اللہ جی چلو جی ٹھیک ہے میں دعا پہ کردہ اللہ تینوں ترائے چار یہ جو اور دے کر دیں گزارا جی تو ہے اجازت دو سترہ تلاوت کی تھیں جان قصیدے دیاں کہ گل ہے کوئی نہیں اجازت اچھا ایک صلوات جی یاد اجازت کی خاطر محمد کھڑے ہیں یار ڈیڑھ سارے جتنے ینگ جنریشن موجود ہے جتنے جوان ماتمی ویر بیٹھیں چلو بزرگ تے حوصلہ افزائی کر دے بہن جے جوان سمجھ کے نہ بولن پھر ارمان دی بات ہے اجازت کی خاطر محمد کھڑے ہیں عام ہستی نہیں اللہ دی کلی رحمت اجازت کی خاطر محمد کھڑے ہیں خدا جانے ظاہرہ حقیقت میں کیا ہے جی بابا اس بی بی دی عزت دسن واسطے یا خدا ہونا ضروری ہے یا محمد ہونا ضروری ہے جرت نہیں تو ہے اجازت دو سترہ تلاوت کی تھیں جائے ایک سلوات انج پڑھو جی میں اے لائی کے سلوات ہیں اچھا ماشاءاللہ میرے آکھن دے سارے ہیں پڑھی جے ایک انج پڑھو جی میں اللہ نے انہاں درود پڑھن دا کے اے خیر ورا رسول ہے سر چانا جی خیر ورا رسول ہے اللہ تیرے بھلا کرے بھائی تھوڑی ساتھ دیں خیر ورا رسول ہے خیر النساء ہے فاطمہ
سلامت رکھے جی جی یا علی خیر الورا رسول ہے خیر النساء فاطمہ رب کی رضا علی بنے رب کی عطا مہربانی نہاتوں نہیں خیر ہوئے آپ آتے سے جی علی الحمدللہ کثیر تعداد ہے بزرگان دی بسم اللہ جی کثیر تعداد بزرگان دی ماتمی ویر بھی ڈھیر سارے موجود ہیں میں اس محلے چھے ایک تاریخ دے ایک ورک دہرانا چاہنا کائنات دی موسنہ بھی مسلح عبادت تے زہرہ ستارہ عرش ٹٹریا یہ تھوڑا جا ساتھ دیو انجنا کھاں عرشی قاسد عرش ٹٹریا عرشی قاسد عرش ٹٹریا میری سینڈ فرمایا اللہ اکبر سر چڑھائیں عرشی قاسد درتیا کہ وہ سریتا میری سینڈ فرمایا الحمدللہ عرشی قاسد درتے وہ سدے کے واپس ولیا میری سینڈ فرمایا سبحان اللہ آواز توحید ای جبرائیل جی رب جلیل آواز توحید ای جبریل ون میں میرے محمد روح میں اللہ دی طرف آنکھ جو اللہ پیادئی جیڑا نمازی نماز تو بعد میری کنیز خاص دی تصویر نہ پڑسی میں اللہ نماز قبول نہ کرسا میں بیٹھے ہو بھائی جناب جبرائیل پرواز کریں دے ہوئے کائنات دے رسول کو لئے قدمہ دے اللہ کے پیادن مالک میں نہیں اللہ پیادن میں ستر پڑھن لگا وچ ایک لفظ استعمال ہویا شیر دے 4 چاند سیدن اگر علیہوں ویکھنا جو اس لفظ دے استعمال کی میں جناب جبرائیل کائنات دے رسول کو لا کے قدمت اطلاع کے پیادن مالک میں نہیں اللہ پیادئی جڑا پیغام جناب جبرائیل نے کائنات دے رسول نے سنایا ہے جناب جبرائیل کائنات دے رسول نے پیادن جو اللہ پیادئی میری نماز کو نبی اب 4 چاند تو لگا سر چڑھیں میری نماز کو نبی اب 4 چاند تو لگا تسبیح کی شکل میں میری زہرا کا نام لے ذرا تیری سنا ہوں میں مگر میری سنا مہربانی بہت شکریہ جی بسم اللہ کرام آباد رو تو سنجیو آباد تشاد رو میں اگلا جڑا لفظ ہے نا کوئی ڈیفینیشن نہیں کرنی کوئی توضیح نہیں کرنی ستر اپنی ڈیفینیشن اپنی توضیح خود کرے گی ڈائریکٹ لفظ تھوڑی گوشت گزار کرا کیا محنت اللہ زندگی دراز کر اللہ تھوڑا سایہ سلامت رکھے جی آباد تشاد رو کیا محنت ہے علی و بطول دی کیا کردار ہے علی و بطول دا کیا احساناتن علی و بطول دے ستر اپنی توضیح آپ کرے گی من وکھنا ہے حیدر نے اور بطول نے قد دین کا بڑھا دیا سنے بھائی بڑا جا جاگنا جی سبحان اللہ حیدر نے اور اچھا ستر میں پڑھنے لگا آخری ستر تے تھوڑے جا غور کرنا ہے حیدر نے اور بطول نے قد دین کا بڑھا دیا محنت کوئی کی دیکھ کر خود مصطفیٰ نے کہہ دیا مشکل کشا علی بنے حاجت روا
جی عالی جان بہت شکریہ جڑے ہاتھ اٹھے شل کہیں دے محتاج نہ ہوئے جی اللہ تو آنوی سلامت رکھے جی تھوڑی زندگی ہوئے آباد شاد رو زمانہ جسے ولی مانے اسے عباس کہتے ہیں ضرور بولے گا بندہ جس بندے دے گھر تے وفاد پروردگار دا لمحے جڑا بندہ غازی شہنشاہ دا نوکر بھی ہے رعایا بھی ہے ہو نہیں سکتا جو بندہ علم والے دا نوکر بھی ہوئے علم والے دی عزت دا لفظ آکھا دے بندہ چپ بیٹھا رہے جڑا چپ رہ گیا پھر وہی بڑا ہی بہادر ہے کوئی چپ دا سلطان ہوئے گا زمانہ جسے ولی مانے اسے عباس کہتے ہیں سخاوت بھی سخی مانے اسے عباس کہتے ہیں سبحان اللہ زمانہ جسے ولی مانے اسے عباس کہتے ہیں سخاوت بھی سخی مانے اسے عباس کہتے ہیں ذرا اس رات سے سفر سفین تک دیکھو علی بھی جس کو ولی مانے اسے عباس کہتے ہیں جی یاری قطرہ آب رواں پیاس نہیں بن سکتا قطرہ آب رواں غور ہے میری گزارش پریشان تو نہیں ہوگے قطرہ آب رواں پیاس نہیں بن سکتا خدا دی قسم عالم نور تو چل کے بروز معاشر تک جہڑا خلقت وفادہ رازدار ہوئے او سونے نو عباس حاضر سبحان اللہ قطرہ آب رواں پیاس نہیں بن سکتا سنگریزہ کبھی الماس نہیں بن سکتا جڑے غازی شہنشاہ دے نوکر بیٹھے ہو سنگریزہ کبھی الماس نہیں بن سکتا کر کے تخلیق علمدار کو خالق نے کہا لو اب کوئی دوسرا عباس نہیں بن سکتا مہربانی جی عالی شہر مدینہ محلہ بنو ہاشم حویلی بطول 4 شعبان 26 ہجری بروز منگل غازی دا ظہور پریشان ہو گئے ہو پھر سنو شہر مدینہ محلہ بنو ہاشم حویلی بطول 4 شعبان 26 ہجری بروز منگل وفاد پروردگار بی بی ام البنین دی جھولی چاہے تو علی دی آلیہ دی ٹردی ہوئی بی بی ام البنین کو لئی میری سین فرمایا اماں میں سنے آئے میرا عباس ہی دنیا تے آئے چلو تھوڑے جا ساتھ دیو تو لفظ تبدیل کر کے آکھاں بی بی پہ یادی اماں میں سنے آئے میرا برکہ ہی دنیا تے آئے میں سنے آئے میرا برکہ ہی دنیا تے آئے اماں ایک دفعہ میرا عباس میں نہ دے خدا دی قسم میں جڑی میں سطر توڑے حوالے کرنے لگا پہلی سطر اگر توڑے اذہان توڑے قلوب محفوظ ہو گئی اس وقت شاید میں نے پڑھن دی ضرورت نہ پوے بی بی پہ یادی اماں ایک دفعہ میرے پردے دا نگران میرے بابے دیاں شکلیں لا عباس میں دے بی بی ام البنین جناب عباس نو ہتھاں تے چاکے علی دی آلیہ دھی دے ہتھاں تے رکھے میری سین یہ انج کیوں نہ کھاں ریل عصمت تے وفادہ قرآن آئے ریل عصمت تے وفادہ قرآن آیا میری سین برانو ہتھاں تے چاکے کہیں لے سجیوں مو چم دن کہیں لے کھبیوں مو چم دن کہیں لے پیشانی چم دن برانو ہتھاں تے چاکے علی دی آلیہ دی برا عباس نو ایک لوری دیتی ہے وہ 17 توڑے حوالے سلوات انج پڑھو جی میں اے لائی کے سلوات ہیں نہیں دیر سارے بیٹھو جتنے بیٹھو کوشش کرو سارے شامل ہو بلند آواز میں بی بی پہ یادیا میں تیرے ناز مناوا میں تیرے ناز مناوا آدھی کون پہیے آدھی کن پہیے علی دی تھی پھر عباس میں پہ یادیا میں تیرے ناز مناوا سچا ناز مناوا میں تیرے ناز مناوا مناوا میں تیرے ناز مناوا میں تیرے ناز مناوا ناز مناوا میں تیرے ناز مناوا
सजना नाज मनावा मैं तेरे हाँ सच्चा मनावा तू तस्वीर है प्यो मेरे दी तो तस्वीर है प्यो मेरे दी नाले रौनक इस मेरे दी नाले रौनक इस मेरे दी चादर ज़हरा हेठ लुकावा मेहरबानी है जी सलामत आबाद रहो जी आलिया मैं तेरे नाज मनावा मैं तेरे नाज मनावा मैं तेरे नाज मनावा मैं तेरे नाज मनावा तो तस्वीर है तू मेरे दी तो तस्वीर है जो मेरे दी नाले रौनक इस मेरे दी चादर ज़हरा हेठ लुकावा मैं तेरे सुभान अल्लाह बिस्मिल्लाह जी आली मेरी सैन बिरानो हथन ते चाई खड़े कहीं ले बिरादा सजो मुँह चुमदन बिस्मिल्लाह कहीं ले बिरादा खब्यो मुँह चुमदन कहीं ले पेशानी चुमदन मेरी सैन बिरानो हान अल्लाह के भैया दिए आज ताई न तेरे दिया दुनिया ते आया है तेनो अब्बास रब मेरे लिए बनाया है सुभान अल्लाह जी आवाज जी आली आज ताई न तेरे दिया दुनिया ते आया है तेनो अब्बास रब मेरे लिए बनाया है तेनो अब्बास रब मेरे लिए बनाया है हशर दे दिल तई माने जवानी मन रखना हशर दे दिन तई माने जवानी प्यो मेरे दी खास निशानी शम पापास तेनो लोरी सुनावा मैं तेरे मेहरबानी लिया अच्छा भाई जेड़ा बंदा हुण ताईं नहीं बोल सकिया मैं एक सवाल पूछदा सवाल जाकिर बन के नहीं पुत्र बन के एक बंदे दी अखां कितनी होंदी है जेड़े नहीं बोले तुहाड़ियां त्राए ने एक बंदे दी अखां दो करबला फौज कितनी आई हाँ लो मेरा अल्लाह जिन्हों यही नहीं पता वो दिन हुण मैं के कर 9 लाख अखां कितनी हुई हाय मेरा अल्लाह जरा 18 लाख अखां चो नींदर खोल लवियो सोने नु अब्बास सुभान अल्लाह अच्छा सवाल फिर पूछिए फिर जाकिर बन के नहीं फिर पुत्र बन के और जितने हल्के दे मातमे बैठे ना वो ज़रूर मैंने मेरे वीर जितने बैठे सारे मैंने इस गल का जवाब सीने ते हाथ रख के देंगे जिस घर विच इमाम हसन और इमाम हुसैन बादशाह जैसे जन्नत दे सरदार होवें ले जितने मातमे बैठे हो जितने अज़ादार बैठे हो जेड़े बंदे बोल सकते हो सीने ते हथ रख के मैंने इस गल का जवाब दियो क्या उस घर विच हाशमियां दा चंद सड़वाना सौखा है पीछे रह गए बिस्मिल्लाह करा सलामत रहो अली दी बिरा अब्बास नु चाके इन मेरी सैन हथन ते चाके मत्था चुमके मेरी सैन बिरा नाल एक वादा कीता है धरती ते पैर तेरे लगन न देसा मैं कसम खुदा दी तेनो चाके खिरैसा मैं सुभान अल्लाह जी मेहरबानी है जी मेहरबानी है धरती ते पैर तेरे लगन न देसा मैं कसम खुदा दी तेनो
میں تو بچڑا ہے شیر جلیدہ تو بچڑا ہے شیر جلیدہ تیرے وچ ہے خون علیدہ تیرے وچ ہے خون علیدہ آ تینو ویڑے وچ ٹرنا سکھاواں میں تیرے سبحان اللہ یا علی یا علی بسم اللہ کرام لو جی میں جڑی 70 آ گئی سیاض نگر والے ہوں ہو سکتا ہے اس 70 تو اگاں میں نہ پڑھا میری سین برا عباس نو ہتھاں تے جا کے تو ڈھیر سارا پیار پہ کر دیں تھوڑا جا خیال کرو اے او بی بی ہے جائیں ساری زندگی ترائے وزن ہتھاں تے چاہے یا قرآن چاہے یا عباس چاہے یا اکبر چاہے بی بی جناب عباس نو ہتھاں تے چاہ کے اتنے خوشن خوش کونے محرومت المسرت بی بی خوش ہے میری سین فضا دی نگاہ پئی ہے جنا فضا سین ڈٹھا نا جو علی دی دھی اتنی خوش ہے ان میری سین جھولی چاہ کے پاکاں دی پاک دائی علی دی دے پاسے ویک کے پیا دی علی دی دی شالا انجے بھراواں نال وسدی رہے سبحان اللہ جڑے غازی شہنشاہ دے نوکر بیٹھو فضا سین پیا دی علی دی شالا انجے بھراواں نال ہستی تے وسدی رہے جڑا فضا سین ایک گل کیتی ہے علی دی فضا سین دے پاسے ویک کیا دیے بے شک اما تیری قلب و خاص ہے او تائیں میں جیواں جے تائیں جیوے عباس ہے سبحان اللہ جی آباد رو جی بے شک اما تیری قلب و خاص ہے او تائیں میں جیواں جے تائیں جیوے عباس ہے او تائیں میں جیواں جے تائیں گل سنی علی دی عباس ہے نازے اما ایتا نبی تے علی دا نازے اما ایتا نبی تے علی دا آسے رہے ایتا میں اجڑی ہاں بد نظراتوں کی میں بچاواں میں تیرے ہاں ٹرنا سکھیں دی نہیں سکھتی رہی ہے چلو میں دل تا میرا ہائی پہ میں 2:17 اور پڑھا کیوں جو قبلہ صاحب رہا بھی انتظار کرنے اجازت دیو تو 2:17 اور پڑھدا نہیں تھا اچھا بڑے مانن علی دیاں نو بڑے مان شاید نگر لے ہوں مدینہ تو کربلا تیں ترائے امام علی دی آلیہ دی نل ٹرے کتنے؟ ترائے امام پہلا امام مرشد حسین بادشاہ دوجا امام سید الساجدین بادشاہ تریجا امام باقر العلوم بادشاہ کئی منزلن مدینہ تو کربلا تیں جتھے قافلہ رکیا بھی چلیا بھی جنہیں بزرگ بیٹھے جنہیں ماتمی بیٹھے ہلکے دے کئی منزلن جتھے قافلہ رکیا بھی چلیا بھی اتنے سفر دے دوران علی دی آلیہ تھی کسے موڑ تا نہیں پوچھیا اکبر میرا حسین کے تھے کسے موڑ تا نہیں پوچھیا اکبر میرا سجاد کے تھے کسے موڑ تا نہیں پوچھیا اکبر میرا باکر کے تھے جتھے ہی قافلہ رکے علی دی ہکا گل پوچھ دیا یا اکبر میرا عباس کے تھے مرحبا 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 جناب عباس دا نام آویا بی ام البنین دلال و باغل قدم چھاکے
علی دی آلی دھی دے محمل دے تلے آویا ہاتھ من کے سر جھکا کے آکھیا جی آقا زادی تھکی تنو میری سین رو کے آکھیا غازی جندے تین جے ویروں میں نو بہنا تھک دیا بڑا امیر ہو بندہ آج ہے بھی رمضان دا دہاڑا میری امامہ بہنا میری سینی مرشدزادیاں بیٹھی ہیں اللہ عزتاں پردے سلامت رکھے خوش بختن او بہنا او دیاں جنہاں پہ کی عید مل گئی آئے میرا اللہ اور بھلا ہو یار جتنے رومن آئے ہو کہیں نل دھی آئی ہوئی ہے کہیں نل بہن آئی ہوئی ہے میں ماما دھیاں دے درد نو کراں سادات دے درد نو کرو کے بزرگاں دے پتر ہو کے ماتمیاں دے پیران دی خاک ہو کے اے جھولی چاہ کے تو انہوں دعا پہ کرداں تو اڈا بھلا ہو یار تو ساں دھیاں دے بہنہ نال لائے کے بے وطنہ نو رومن آئے ہو او نانو رومن آئے ہو جن دے بوہ تے 72 جنازہ ہائی تے رومن کہیں نہ دیتا اللہ بھلا کرے بھائی اللہ بھلا کرے چند دہاڑے دے بعد عیدے خوش بختنو بینا او دھیاں او مرشدزادیاں جنہاں پہ کی عید مل گئی ہے انجھے گلے نا جنہاں پہ کی عید مل گئی کئی بہنا کئی دھیاں پہ کی عید دا انتظار کر رہی ہیں ایسا ترماما بہنا دے حصہ دیا کہاں خوش بختنو بہنا دھیاں جنہاں پہ کی عید مل گئی میرے بابے ری جملہ دیان ہر دھی دے پہ کے بوہے تے 2 سوال ہوں دے ہر دھی دے پہ کے بوہے تے 2 سوال ہوں دے دھی پا میں امیر دی ہوئے دھی پا میں غریب دی ہوئے دھی پا میں سونے دی ہوئے دھی پا میں شیعہ دی ہوئے دھی پا میں سید دی ہوئے دھی پا میں بہمتی دی ہوئے ہر دھی دے پہ کے بوہے تے 2 سوال ہوں دے کیڑے کیڑے جیندیاں عید مویا کفن امیر ہو بندہ جڑا بندہ ہے نہیں کر سکتا جیندیاں عید مویا کفن مقدر علی دیاں دھیاں دا عید لمن دا وقت ہے تے یتیم ہو گئیاں کفن دیواری آئی پہ کے مک گئے کوشش کر جڑا بندہ مکانی بڑھائے جڑا بندہ ہائے کر سکتے جڑا بندہ رومن آئے عید لمن دا وقت ہے تے یتیم ہو گئیاں کفن دیواری آئی تے پہ کے اللہ بھلا کرے علی دیاں دھیاں تو آدھے تیراز سالہ کہیں ذاتی دکھے چنہ رو ماں حسینی تو آدھے ہائی قبول کرے جنہیں روندے بیٹھے ہوں آج دے دن دا صدقہ ویکھوں آج بھی رمضان دا دیاڑے کل دا مہمان غازی دا بابا کوشش کرے شہد نگر علیوں آج تے کل کہیں ذاکر دے محتاج ہو کے نہ روئے میں ایک جملہ تھوڑے گوشت گزار کرنا چاہنا کتنے مانن علی دیاں دھیاں نو عباس تھے تاریخ دے جملے علماء دے جملے جتنی دیر تک کربلائچ علی دیاں دھیاں نو عباس دا علم نظر آندہ رہے کوئی بیٹھے یار جڑا روشد ہوئے کربلائچ علی دیاں دھیاں نو عباس دا علم نظر آندہ رہے اتنی دیر تک کربلائی علی دیاں دھیاں نو نانے دا مدینہ لگ رہا اللہ بھلا کرے بھائی اللہ بھلا کرے علی دیاں دھیاں تو آدھے تیراز ہوئے اور مقتل دی تاریخ دے جملیں عباس کربلا دے میدان چ گئے جڑا زین تو جڑے آئے نا وفاد پروردگار 84 یتیم آئی جڑا غازی لتھے جنہ بچیاں دے منہ کھلے ہیں انہوں دے کھلے رہ گئے جنہ دے بند ہیں انہوں دے بند رہے واہ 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 کوشش کریں جے ہے کر سکتا ہوں مطلب شام میں جو آئی ہوئی ہیں سینی راضی بندے عباس دی پوری زندگی دی بہادری ایک پاس ہے عباس دی پوری زندگی دی بہادری ایک پاسے خدا دی قسم ہے فرات دا کنارہ خالی کرا کے تصاول پھوڑا ایک پاسے مرحبا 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 فرات دا کنارہ خالی کرا کے تصاول پھوڑا چلو ایک جملہ یاد ہے جدو قافلہ پہنچے نا بغیرت دربارچ ایک ماہر نفسیات ہے شہیدان دے سر ویدہ ہے 6 مہینے دے شہید دے سر ڈٹھے سنا رنہ ہے سارے شہیدان دے سر ویدہ ہے اکبر دے سر ڈٹھے سا دے بھی لڑے ہو سی
قاسم دا سر ڈٹھا سا دے بھی لڑے ہو سی 80 سالن دے شہید دا سر ڈٹھا سا دے بھی لڑے ہو سی سرن دا مطالعہ کریں دو یا جنہوں او ماہر نفسیات آئے نا جناب عباس دے سر دے تلے انگوشت بدندان ہوئے عباس دے چہرے دی تلاوت کردہ رہے کافی دیر دے بعد ایک سپاہی تو پوچھ دے جڑا اے شہید ہے اے لڑے ہے غازی شہنشاہ دے نوکر بیٹھو جڑا اے شہید بھلا ہوئے جڑا اے شہید ہے اے لڑے ہے کمینہ دل لڑے ہے ہماری نفسیات دے منہ تے چاٹ مار کے دو بے غیرت بکواس نہ کرے دے چہرے دے شکن دس دن کہیں دی پابندی چمارا گئے ہائے میرا اللہ ہائے میرا اے دے چہرے دے شکن دس دن کہیں دی پابندی چمارا کثیر اجتماع ہے ماما بہنہ سینی مرشداتیاں موجود ہیں جوان ماتمی ویر بیٹھے ہو بزرگ بیٹھے ہو سعادات بیٹھے ہو اتنے بڑے اجتماع میں ایک گل پوچھنا کتنا قد ہے جناب عباس دا بولو کتنا قد ہے میری گزارش تے غور کتنا قد ہے تاریخ دے جملے جنہ عباس گھوڑے دی زین تے سوار ہوئے غازی دے قدم زمین تے لگ دے 8 فٹ قد ہے جناب عباس دا کتنا 8 فٹ قد پتہ نہیں کیڑا بندے اس جملے تے ہے کرسی 8 فٹ قد قبر حسین دے اصغر تو چھوٹی ہائے میرا اللہ 8 فٹ قد قبر حسین دے اصغر تو چھوٹی میں انتظار اچھ کھڑا پڑھتا ہوں قبر حسین دے اصغر تو چھوٹی تیرے تے میرے چوتھے امام تو کہیں پوچھا ہے مولا تو آٹھے چاچے عباس دا قد 8 فٹ ہے مولا قدم زمین تے لگ دیں جڑا گھوڑے دے زین تے بمیڑا مولا قبر حسین دے اصغر تو چھوٹی کیوں ہے رات واد پئی باکر دے بابے دی اچھا وین کر کے آدھا سوالے نہ روا میرے چاچے عباس نو مسلمانہ اتنا زین تے نہیں مارے جتنا زمین تے مارے اللہ بھلا کرے اللہ بھلا کرے اللہ بھلا کرے علی دیاں دیاں توڑے تے راضی ہوں میں آؤ زندگی دا پتہ کوئی نہیں ہو سکتا ہے مطلب میری آخری ہوئے لکھنؤ دی ایک تاریخ دا جملہ سنا ماں ذاکرین علماء وائزین خطبہ دن عباس اجازت منگی حسین اجازت نہ دیتی آؤ ایک لکھنؤ دی تاریخ دا جملہ پڑھا حسین دے ویڑے دی چھوٹی بطول 84 یتیم نال لے کے 6 مہینے برا اصغر نو چاکے جناب عباس دی تیاری کرا کے میری سین برا نو ہاں اللہ کے ٹوٹ پئی ہاں اللہ کے ٹوڑ دے آن دن ایک وفد بنا کے ایک میلہ بنا کے حسین دی بطول دی ٹوڑ دے آن دیئے میں چند قدم دورن جو میرے امام دی نگاہ پہ ٹھنڈا سا بھر کے میرے امام پہ دے انا للہ و انا الیہ اللہ بھلا کرے بھئی اللہ جنہاں قریب آئے میرے امام عباس دو رٹھا فرمایا غازی جی پاک نمازی غازی تیاری کر لی غازی وینے منظر کیڑے انج ہاتھ بدے ہوئے نگاہ میرے امام دے قدمہ دے پاسے اکھی نہیں کو خونی دریا ہے میرے امام دے پاسے ویک کے پیادن مولا میری جرت نہیں مولا میں تو تاری اولاد نو کھڑا منالا مولا میں روان منالا نا مولا توڑے ویڑے دی چھوٹی بطول میں نو بار بار آکھے چاچا میرا اصغر تس ہے چاچا 84 یتیم تسن چاچا منت لا میں کو پانی گنا دے چاچا میرا اصغر مرویسی جناب باں سے لفظ آکھے میرے امام دھی دو ریٹھا فرمائے معصومہ جی بابا معصومہ برا پیارے اللہ بھلا کرے اللہ بھلا کرے معصومہ برا پیارے حسین دی بطول دی پیا دی بابا بھرا ہر کھینوں پیارے ہوں اتھے میرے امام دی دو دیکھے پیدن ہے معصوم بچڑا 6 مہینے اندر ڈھیر پیارے یا 34 سال اللہ بھلا بڑا امیر ہے بندہ جڑے بندہ ہے نہیں کر سکتا 6 مہینے اندر زیادہ پیارے یا 34 سال اللہ حسین دی بطول دی پیا دی بابا بھرا ہر موسم دے ہر ویلے دے پیارے ہوں دے میرے امام دی دو ڈٹھا اکھا نہیں کو سامن دے بدل اچھا وین کر کے اکبر دا بابا دائی معصومہ سوچ کے ٹورے متا تیرا ہی نہ بچے میرا ہی نہ بچے اللہ مان اللہ مان اللہ مان اللہ مان اے جملہ لکھنؤ دی تاریخ دا جس واسطے میں محنت کر رہا میرے امام اتنی ذاکرین آدھے عباس اجازت منگی اجازت نہ ملی
ہون میرے امام عباس تو ڈٹھا فرمایا عباس جی آقا فرمایا عباس تیاری کر لئیے جی مولا کر لئیے عباس میں خالی ولی ماں دا بچڑا میں منع نہ کرے گا عباس ٹو روانس یہ تیاری کر لئیے نا غازی و تیر کمان اپنے لیلہ میرے لیلہ تلوار اپنی لیلہ میری لیلہ گرز اپنے لیلہ جڑے دیاں تے بہنہ لے بیٹھے ہو یار فرمایا عباس تلوار اپنی لیلہ میری لیلہ گرز اپنی لیلہ میرے لیلہ تیر کمان اپنی لیلہ میرے لیلہ نیزہ اپنی لیلہ میرے لیلہ غازی جتنا ہتھیار جنگی ہے نا اپنے بھی لیلہ میرے بھی لیلہ غازی میں خالی ولی ماں دا بچنا میں اجازت بھی دینا جتنا دل کر دے لڑلا ایک گل یاد رکھے کربلاچ بندے اتنے مارے جتنا بازاراں چ بہنا بدلے مرحبا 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 علی دیاں دیاں توری ہائے قبول کریں ماں حسین دی توڑے تے راضی ہوئے آؤ میں دو جملے آکھاں غریباں دی غریبی دے چائیاں لاشاں بان وچ ڈھیر سیاد اللہ بھلا کرے بھائی اللہ بھلا کرے جڑا ہے کر سکتے ہو چائیاں لاشاں بان وچ ڈھیر سیاد تے غریب نہ سو سڑوایا تیواریا کس ہے غربت وہ جڑا سے ابائے امیر بندہ جڑا بندہ ماتم نہیں کر سکتا سواب ماتم جڑا بندہ ہاتھ رکھتا سین اور لگ دبا کا چائیاں لاشاں بان وچ ڈھیر سیاد تے غریب نہ سو سڑوایا تیواریا کس ہے غربت وہ جڑا لاش اگلی سطر سنیے وہ چا خالی او مشاک خیام دے بیچ تے شاہ بھین کنواں پر جایا ایک دو نہیں 84 یتیم سوڑی ماں تے عباس دی با لانے ودا نہیں نا پانی مشاک خیام دے بیچ تے شاہ بھین کنواں پر جایا سنی ماں تے عباس دی با لانے وہ نہیں نا پانی دا جا جتنے روندے بیٹھے ہو مشک بھری ایسے میں پڑھ دینا میں پڑھ دینا وہ چا خالی او مشک خیام دے بیچ تے شاہ بھین کنواں پر جایا سنی ماں تے عباس دی با لانے وہ نہیں نا پانی اللہ بھلا کرے بھئی میں جملہ کہ پہلے بھی آکھے عباس دی پوری زندگی دی بہادری ایک پاسے فرات دا کنارہ خالی کرا کے تساول پونا ایک پاسے مشک بھری ایسے مشک بھر کے حسین دی دھی دی امانت موڑے سنبھال کے وفا دا پروردگار گھوڑے دی زین سوار ہوئے 7 قدمہ تے پہنچا جو غازی دا سجا بازو قلم ہویا سیادہ دے جا اصغر دی ویر مرحبا مرحبا جڑے ہلکے جماعت میں بیٹھے ہو
غازی حسین دی دھی دی امانہ دوجے بازوے سنبھالی ہے 14 قدمہ تے پہنچیں یا 17 قدمہ تے پہنچیں غازی دا دوجے بازو کلم ہوئے سیدہ دا جان سکینہ دیوے غازی حسین دی دھی دی امانہ منہ سنبھالی ہے نجف دا منہ کر کے آ جائے او بابا علی کوشش تا کرے نا غازی گھوڑا دوڑے اندان دے 9 لاکھ بندے دی کوشش آئی ہے غازی خیمے ویندہ دونجے پانی خیمے نہ ونجے اللہ بھلا کرے بھائی غازی خیمے ویندہ دونجے پانی خیمے نہ ونجے ایک بے غیرت عدب دی خاطر گوڑی زمین تے لئیے ایو دیا نشانہ لاؤ کا تیر مارے تیر غازی کو نہیں تیر صدم بشکت لگے تیر دا لگنا پانی لڑے آئے میں تیوی ادرانا پانی نہیں ہے او غازی دی 34 سالان دی محنت لڑ پئیے مرحبا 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 غازی دی 34 سالان دی محنت لڑی ہے سیدہ دا گھوڑا ہون خیمے نہ منجے گھوڑا ہون خیمے نہ منجے گھوڑے کروٹ بدلی ہے اتھا ایک میرے باپے ہو رہی وین پڑھ رہے ہیں میرے امام خیمے دے دارتے کھڑے ہیں کماتے میرے امام دے ہاتھ آگے ہیں رنائی اکبر دا بابا رو کیا دا وہ تیرے کا تیل حس دین میری غربات دے تیری موت دا سونے لانے آج بوٹے کلمات میں بیٹھے ہو ابا اس دے گھوڑے کروٹ بدلی ہے غازی دا گھوڑا فوجان دے پاسے ودی آئے ایک بے غیرت ایو دیا نشانہ لاؤ کا تیر مارے تیر غازی دی پیشانی چ لگا ہے تیر دا لگنا غازی منہ دے پاروین تو زمین تے جھڑے لاؤ دی جاتے جڑا غازی وین کیتے وہ ابا سنے لاندیا اکال دیتی تے شبیر کو ویچ زارا دے پیالے نتلا داتے گنے وادو میں بازو کلا مادام بیرا میرے حلقے نے ماتمی ہو سیدہ دے میں کو اپنی او موت دا فکر نہیں تے میں کو فکر نہیں آن دی مادے نو لکھے دے بچے ہون کے برسی میری سین دی پا آئے میرا اللہ جڑے مات پیو آخری وین جتنے روندے بیٹھے ہو روندیوں یقین نال دعا کرو اور سوال کرو کربلاؤ دی جنگ کدھا مکی ہے اکبر لتھے کربلاؤ دی جنگ نہیں مکی اونو محمد جھڑن کربلاؤ دی جنگ نہیں مکی قاسم دی لاش تے گھوڑے دوڑن کربلاؤ دی جنگ نہیں مکی جتنے روندے بیٹھے ہو سوال کرو کربلاؤ دی جنگ کدھا مکی ہے غازی دلان دی دے رہی ہے مسلمانان دے ڈر موک گئے ایک پاسے 9 لاکھ خوشیاں پیا منیں دے ایک پاسے علی دیاں دھیاں دے خیام جماعت میں غازی دلان دی دے رہی کربلاؤ دی نگری چلان ہو جائے مل گیا ہو ہونے لاہے گیا تے زینب دا قدر شنا سے بچوین جاسا لچ پائے
تیری چار مستور دے پاسے رو رو کے علی دی دیا دیئے میں کوئی